الحمد لله، الحمد لله الذي أبدع الأفلاك والأرضين الصلاة والسلام على سلطان الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ بلند آواز نال سب پڑھیے، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ جھوم جھوم کے پڑھیے، الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا إمام الأنبياء والمرسلين۔ اللہ رب العزت دی حمد و ثنا اور حضور علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ اقدس وچ ہدیہ درود و سلام دے پھول نچھاور کرنے توں بعد، میرے اسٹیج دی زینت، باریش چمکدے دھمکدے چہرے تشریف فرما نیں۔ معزز محترم سامعین کرام، اج دا ایہہ پاکیزہ پروگرام دوسری عظیم الشان سالانہ محفل ذکر شہدائے کربلا دے انعقاد پذیر ہے، جس دے اندر میں اور تسی حاضر ہاں، جس دے اندر خصوصی خطاب فرمان گے استاذ الخطباء، سراج خطابت، خطیب العصر حضرت علامہ مولانا الحافظ القاری محمد عمران عاصی چراہے مجددی دامت برکاتہم العالیہ۔ تو میرے برادر طریقت بھائی محمد مدثر عاصی چراہی صاحب نے مینوں حکم فرمایا کہ تسی وی حاضر ہونا ہے۔ میں آپ احباب دی زیارت واسطے حاضر ہاں۔ تو میں مبارکباد پیش کرنا بھائی محمد مدثر صاحب اور انہاں دے والد گرامی ڈاکٹر غلام مصطفیٰ صاحب، دیگر احباب جیہڑے اسٹیج دی زینت نیں، جناب ہدایت علی رحمانی صاحب، ریاض احمد چوہان صاحب، جتنے مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام دے غلام تشریف لے کے آئے او، اللہ ساریاں نوں قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ جو کہ آپ احباب نوں علم ہے کہ یکم محرم الحرام شریف حضور تاجدار عدالت، شہنشاہ عدالت حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا یوم شہادت ہے۔ مینوں بھائی مدثر نے حکم فرمایا کہ تسی تھوڑا جیہا ذکر عمر فاروق سنا دے۔ موضوع دے مطابق قرآن مجید فرقان حمید دی آیہ مقدسہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ جدوں حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کلمہ پڑھیا تے جبریل قرآن دی ایہو ہی آیت لے کے، يا أيها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين۔ فرمایا، مازاغ دے نیناں والیا، تہانوں اللہ وی کافی ہے تے ایمان والے وی کافی نیں۔ اچا بولو یار، سبحان اللہ۔ تے منٹ 10-15 ہی نیں، چونکہ میں استاد صاحب قبلہ نوں اگوں لین واسطے وی جانا ہے جمبر توں، تو تشریف لے کے آن والے نیں، تو لہٰذا جگانا نہ پوے، جیہڑا ہتھ نال لے کے آئے، بلند کرے تے اچا جیہا ذرا بولو سبحان اللہ، ہور اچا بولو سبحان اللہ۔ میں گارنٹی دینا تہانوں نظر نہیں لگے گی، گج وج کے بولو سبحان اللہ۔ جدوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرمایا نا، مکے دے کافراں نے زور لا چھڈے، نبی دا ذکر بند ہو جائے، کم ہو جائے۔ پر اعلیٰ حضرت فرماتے نیں، عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے، یہ گھٹائیں اسے منظور بڑھانا تیرا، ورفعنا لک ذکرک ہے سایہ تجھ پر، بول بالا ہے تیرا، ذکر ہے اونچا تیرا۔ طرح طرح دے جتن لگاندے نیں، نبی دا ذکر بند ہو جائے۔ اک رات نا ابو جہل نے سارے مکے دے کافر اکٹھے کر لئے تے کہن لگا، اکو ای آخری حربہ ہے، آپاں معاذ اللہ نبی نوں شہید کر دئیے، فیر اسلام بند ہو جائے، ایندے غلام بند ہو جان، ذکر بند ہو جائے۔ ایہہ کم کیہڑا کرے؟ سارے مکیاں دی نظر حضرت عمر فاروق تے پے گئی۔ عمر ایہہ کم کرن گے۔ ادھر نا عمر نے تلوار اٹھائی، مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام دے نا سر انور لین دے ارادے نال جا رہے۔ ادھر میرے آقا علیہ الصلوٰۃ والسلام حضرت ارقم دے گھر وچ تشریف فرما نیں تے ماڑے جیہے غلاماں تے جدوں نظر پیندی اے نا میرے نبی دی، اکھاں وچ اتھرو آ جاندے نیں۔ بلال ورگے غلام نیں، عمار بن یاسر ورگے غلام نیں۔ کونین دے والی پئے دعا کردے نیں، اللہم اعز الاسلام بعمر بن الخطاب۔ کونین دے والی دی غلاماں تے نظر پے گئی۔ میرے نبی دے دل چ خیال اے، یا اللہ، میرے غلام بڑے عاجز نیں، میرے غلام بڑے کمزور نیں۔ میرے نبی نے دعا واسطے ہتھ اٹھا لئے۔ میرے نبی نے دعا کیتی، یا اللہ، اگر اسلام نوں عزت دینی آ، اسلام نوں غلبہ دینا ای، اسلام نوں دبدبہ دینا ای، فیر عمر مینوں دے دے۔ یا اللہ، فیر عمر دے دے۔ ادھر عمر تلوار لے کے نکلے، ادھر میرے نبی دے لباں وچوں دعا نکلی، آسمان چیر کے گزر گئی۔ میرے نبی نے دعا کیتی، یا اللہ، عمر دے دے۔ ادھر عمر نے تلوار لئی اے، مکے دی گلی وچ آ رہے۔ میرا ایمان کہندا اے، اللہ نے فرشتیاں نوں پچھیا ہووے گا، فرشتے، عمر پیا جاندا جے۔ عرض کیتی، یا اللہ، کی وجہ اے؟ ایہہ تے تلوار لے کے جا رہیا۔ فرمایا، تھوڑی دیر ٹھہر جاؤ۔ ادھر عمر پیا جاندا اے، ادھر یار نے دعا کر دتی اے، سر لین واسطے پیا جاندا اے۔ جے میرے یار دے اگے اپنا سر جھکا کے نہ آوے، مینوں محمد دا خدا کون آکھے؟ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ سرکار عمر فاروق آ رہے نا، حضرت نعیم بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی دے صحابی نال ملاقات ہوئی۔ حضرت نعیم فرمان لگے، عمر، کتھے پیا جانا ایں؟ تے فرمان لگے، میں تیرے نبی دا ذکر مکان پیا جانا۔ حضرت نعیم بن عبداللہ کہن لگے، توں میرے نبی دا ذکر کی مکانا اے؟ جیندا ذکر پیا مکان جانا، اوندا ذکر تے تیرے ویہڑے وی چلا گیا۔ تیری بہن فاطمہ تے تیرے بہنوئی نے میرے نبی دا کلمہ پڑھ لیا۔ گھر دی فکر کر۔ عمر نوں ہور غصہ اے تے اپنی بہن دے گھر آئے نا، قرآن پڑھن دی آواز آ رہی۔ حضرت خباب قرآن دی تعلیم دے رہے، دروازے تے دستک دتی عمر فاروق نے۔ حضرت خباب چھپ گئے، بہن نے آ کے دروازہ کھولیا تے عمر کہن لگے، کی پئے پڑھدے سو؟ گلیانوالہ دے رہنے والو تے قرب و جوار توں آنے والو، رب کعبہ دی قسم، عشق کدے جھوٹ نہیں جے بولدا۔ عشق جھوٹ۔ حضرت سخی سلطان باہو دا کلام سناواں۔ سارے ہتھ بلند کر کے بولو سبحان اللہ۔ ہور اچا بولو سبحان اللہ۔ بھئی جیندا عقیدہ اے آپدی مرضی نال آئے جے، زبان تے تالا لا لو، تے جیندا عقیدہ اے حسین دے نانے دے بلاوے نال آئے، دوویں ہتھ چا کے بولو۔ ہور اچا بولو سبحان اللہ۔ تے عارفاں دے سلطان رحمت اللہ علیہ فرماندے نیں، عاشق ہوویں تے عشق کماویں، دل رکھیں وانگ پہاڑاں، ہو سہہ سہہ بدیاں تے ہزار الامے، کر جانی باغ بہاراں ہوں منصور جیہے، چک سولی چاڑھے جیہڑے واقف کل اسراراں ہوں۔ سر سجدیوں نہ چکیے میرا کامل باہو، بھاویں کافر کہن ہزاراں۔ عشق جھوٹ نہیں بولدا۔ عمر کہن لگے، کی پئے کردے سو؟ آپ دی بہن کہن لگیاں، عمر ویرا، جیہڑا ساڈے نبی تے قرآن نازل ہویا اے، اس قرآن دی پئے تلاوت کردے ساں۔ عمر نے بہن دے چہرے تے تھپڑ ماریا۔ بہنوئی چھڑان واسطے آئے، اپنے بہنوئی نوں وی ماری جا رہے۔ اج عمر بڑے حیران نیں، محمد عربی نے انہاں نوں کی پلا دتا اے؟ کوئی چیز اثر ہی نہیں پئی کردی۔ عمر کہن لگے، فاطمہ، اک وار قرآن تے سنا دے۔ آپ دی بہن نے سورہ طٰہٰ دی آیات تلاوت کیتیاں۔ عمر دے دل دی دنیا بدل گئی۔ کہن لگے، فاطمہ، جلدی کر، اپنے نبی کول لے جا، جے نازل ہون والا قرآن ایڈا سوہنا اے، قرآن والا کنا کو سوہنا ہووے۔ کنا کو سوہنا۔ زندہ باد۔ جدوں آئے نا میرے کریم دی بارگاہ وچ، سر وی نیواں تے نظراں وی نیویاں۔ فرمایا، عمر کدھر آیا ایں؟ سوہنے آیا تے سر لین سا، ہن عمر دا سر وی تہاڈا تے دل وی تہاڈا اے۔ کلمہ پڑھا، تے جدوں کلمہ پڑھیا تے جبریل قرآن لے کے آ گئے۔ تلاوت کراں؟ محبت نال بولو سبحان اللہ۔ تے جبریل قرآن لے کے آئے، يا أيها النبي حسبك الله، حسبك الله ومن اتبعك من المؤمنين۔ اللہ نے فرمایا، ماں زاغ دے نیناں والیو، تہانوں اللہ وی کافی اے، ایہہ ایمان والے وی کافی نیں۔ عمر نے میرے نبی دا کلمہ پڑھیا، عرض کیتی، سوہنیا، لک تے عبادت کیوں کردے جے؟ کعبے دے ویہڑے وچ جا کے سجدے کیوں نہیں کردے؟ میرے نبی دی اکھاں وچ اتھرو آ گئے۔ میرے آقا فرمان لگے، عمر فاروق، تینوں نہیں پتا کافر میرے غلاماں نوں کنا ماردے نیں۔ عمر دیاں چیخاں نکل گئیاں۔ عرض کیتی، سوہنیا، ساڈا رب وی سچا اے، ساڈا نبی وی سچا اے۔ ہن عمر نے کلمہ وی پڑھ لیا اے، ہن لک تے عبادت نہیں ہونی۔ عمر نے کلمہ پڑھیا اے، بیت اللہ دے ویہڑے وچ جا کے اللہ اللہ کراں گے۔ حق تے باطل چ فرق کر دتا۔ فاروق، رسول اللہ۔ زندہ باد۔ او عمر فاروق جنہاں دے بارے میرے نبی نے فرمایا، إن الشيطان يفر من ظل عمر۔ حضور فرمان لگے، عمر، تیری ذات تے ذات رہ گئی، تیرا جسم تے جسم رہ گیا، تیرا سایہ شیطان نوں نظر آوے تے تیرا سایہ ویکھ کے دوڑ جاندا اے۔ جتھے ذکر عمر فاروق دا ہووے، شیطاناں دا اوتھے کم ہی کوئی نہیں۔ جتھے عمر دا ذکر ہووے، او عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، جن دے بارے میرے نبی نے فرمایا، لو كان بعدي نبي لكان عمر بن الخطاب۔ حضور فرمایا کہ اگر میرے بعد کوئی نبی ہوندا تے عمر بن خطاب نے نبی ہونا سی۔ پر اللہ نے اپنے محبوب تے نبوت دا دروازہ بند فرما دتا اے۔ قیامت تک میرے نبی توں بعد کوئی ہور نبی نہیں آ سکدا۔ او عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، جدوں آپ دا دور خلافت آیا نا، تو عمر فاروق زکوٰۃ دا مال لے کے تے مدینہ طیبہ دیاں گلیاں وچ گھومدے نیں تے کوئی زکوٰۃ لین والا نظر ہی نہیں آندا۔ اتنے لوگ مالدار نیں کہ زکوٰۃ لین والا ہی نظر ہی نہیں آندا۔ ایہنوں کہندے نیں ریاست مدینہ۔ اچا بولو یار، سبحان اللہ۔ اوئے ریاست مدینہ۔ اس بعد دے عاشق بول کے کہندا، دین نبی دا وانگ یتیماں، دین نبی دا وانگ یتیماں، پیا رووے تے کرلاوے، جے کوئی ہووے عمر پیارا، اس روندے نوں گل لاوے۔ او عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، مدینہ طیبہ جدوں رات پے جاندی اے، عمر اپنا بھیس بدل کے، لباس بدل کے مدینے دی گلی وچ گھمدے نیں، کوئی بھکھا نہ سو جائے۔ عمر فاروق رات دا ویلا ہوئے، مدینہ طیبہ دی گلی وچ آ رہے، اک گھر وچوں رون دیاں آوازاں پیاں آندیاں نیں، چھوٹے چھوٹے بچے روندے نیں تے رو کے پئے کہندے نیں، یا امی الجوع، یا امی الجوع، یا امی الطعام۔ بچے رو کے کہندے نیں، اماں سانوں بھکھ لگی اے، اماں سانوں کھانا دے دے۔ عمر فاروق نے آواز سنی، دروازے تے دستک دتی، فرمان لگے، بچے کیوں پئے روندے نیں؟ اندروں پردے دار اس مائی دی آواز آئی، وے یتیماں دے زخماں تے نمک چھڑکن والیا، وے توں کون ایں؟ تینوں نہیں پتا، اج بڑے دیہاڑے گزر گئے نیں، میرے بچیاں نے کھادا کجھ نہیں، بھکھ دی وجہ توں پئے روندے نیں۔ اندروں آواز آئی، عمر خلیفہ بنیا بیٹھا اے، ساڈی خبر ہی کوئی نہیں۔ قیامت دا دیہاڑا ہوئے گا، ہتھ میرا ہووے گا، گریبان عمر دا ہووے گا۔ عمر فاروق تڑپ گئے، دوڑے دوڑے بیت المال چ آ گئے، آ کے کھان دا سامان اٹھایا۔ آپ دا غلام اسلم آ گیا، کہن لگا، سوہنیا، سامان میں اٹھا لینا واں۔ عمر فرمان لگے، پچھے ہو جا، جے قیامت دے دیہاڑے عمر دا بوجھ اٹھا لویں گا، فیر اج وی اٹھا لے۔ اسلم پچھے ہو گیا۔ عمر فاروق نے او سامان اپنے سر تے اٹھایا اے، یتیماں دے گھر آ گئے، آ کے کھانا تیار کیتا، انہاں بچیاں نوں کھلایا۔ مائی کہن لگی کہ توں کیڈا چنگا ایں، عمر خلیفہ بنیا بیٹھا اے، ساڈا پتہ ہی کوئی نہیں، وے خلیفہ تے تینوں ہی ہونا چاہیدا اے۔ عمر دیاں اکھاں وچ اتھرو آ گئے، کہن لگے، اماں، مینوں معافی دے دے، میں دیر کر بیٹھا واں، میرا ناں ہی عمر اے۔ مائی دا سر جھک گیا، اوہنے آسمان ول نظراں اٹھائیاں، کہندی، یا اللہ، عمر بڑا چنگا ای، روندیاں نوں ہسان والا اے، اجڑے وسان والا۔ عمر بڑا چنگا اے۔ پانی۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، انج دی حکومت رب کعبہ قسم اے، انج دی حکومت فرمائی۔ آپ دا آخری وقت آیا نا، 26 یا 27 محرم، ذوالحج شریف نوں آپ تے ابو لؤلؤ مجوسی ظالم نے وار کیتا خنجر دا، زہر آلود خنجر، گہرے زخم۔ 1 محرم الحرام شریف نوں آپ دی شہادت ہو گئی۔ بخاری دی حدیث اے، میرے آقا نے اک دن احد پہاڑ تے آئے، احد پہاڑ نا حرکت کرن لگ پئے۔ علماء فرماندے نیں زلزلہ آیا، پر اہل محبت فرماندے نیں زلزلہ نہیں آیا، مصطفیٰ دے قدم لگن تے خوشی وچ وجد پیا کردا اے۔ کتھے میں واں، کتھے نبیاں دا تاجدار اے۔ کونین دے والے نے اپنے پاؤں دی ایڑی دی ضرب لگائی تے میرے آقا فرمان لگے، اثبت احد فانما علیک نبی و صدیق و شہیدان۔ میرے آقا فرمان لگے، احد ٹھہر جا، تیرے تے نبی وی اے، صدیق وی اے، دو شہید وی نیں۔ حضرت سیدنا عمر فاروق تے سیدنا عثمان غنی ذوالنورین میرے نبی دے نال نیں۔ میرے نبی نے شہادت دی خبر دے دتی۔ شہادت دی خبر میرے نبی نے پہلے سنا دتی۔ جدوں یکم محرم الحرام شریف نوں سیدنا عمر فاروق شہید ہوئے، مدینے وچ کہرام مچ گیا، اج عمر ٹر گیا، اج عمر ٹر گیا اے۔ مدینے دیاں 70 بیوہ عورتاں مدینے دیاں گلیاں وچ آ گئیاں، رو کے کہندیاں، یا اللہ، اج عمر ٹر گیا اے، ساڈیاں راکھیاں کون کرے گا؟ سانوں کھانا کون کھلائے گا؟ ساڈیاں بکریاں دا دودھ کون دھووے گا؟ رب کعبہ دی قسم اے، میں کتاب چ پڑھیا اے، مدینہ طیبہ دے 300 یتیم بچے مدینے دیاں گلیاں وچ آ گئے، اچی اچی روندے نیں، رو کے کہندے نیں، واللہ ما مات امیر المؤمنین، مات ابانا۔ بچے یتیم رو کے کہندے نیں، مدینے والیو، سانوں اللہ دی قسم اے، اج امیر المومنین نہیں گیا، اج ساڈے یتیماں دا باپ ٹر گیا اے، اج ساڈا باپ ٹر گیا اے۔ او عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جدوں میرے نبی دا کلمہ پڑھیا، فیر ساری زندگی میرے نبی دے نال ہی گزار دتی۔ مکے وچ وی میرے نبی دے نال نیں، مدینے وچ وی میرے نبی دے نال نیں، حضر وچ وی میرے نبی دے نال نیں، سفر وچ وی میرے نبی دے نال نیں۔ رب کعبہ دی قسم اے، بازار وچ وی میرے نبی دے نال اے، اج مزار وچ وی میرے نبی دے نال اے۔ میرے نبی دے نال اے۔ چلیے۔ تے علامہ صائم چشتی رحمۃ اللہ علیہ فرماندے نیں، شان صدیق و فاروق دا میں کی دساں۔ بسم اللہ۔ یا رسول اللہ، ہاتھ اٹھا لو، ہاتھ اٹھا لو۔ تے صائم چشتی رحمۃ اللہ علیہ فرماندے نیں، شان صدیق و فاروق دا کی دساں، کیتا اللہ نے اوہناں دا اچا نشان۔ سبز گنبد دے اندر جو بجدی سی تھاں، کملی والے دے یاراں دے کم آ گئی۔ سانوں سرکار عمر پاک دے نقش قدم تے چلنے دی توفیق عطا فرمائے، آمین۔ نقیب الاوساط گرامی نوں ریسیو کر کے آ رہیا، لے کے آ رہیا، آپ احباب تشریف رکھیں۔